میری آسانی قید ہو کہ میرے گھر آیاں بیٹھیاں جلدی کر کھانیا کو چھوڑ بھالا صندوق کھول جتنا چادرہ برکے گھر اچھ موجود نہیں سیدانیاں ہی تقسیم کر دے اس چادرہ برکے چاہ کے آئیے ہر بی بی شرح کیتا پہلے وڈی سین برکہ پیسی پچھے کا پاونا ہے اے وڈی بی بی دی خدمت چاہ کے آئی سین شالا میری اکھی نہ ہو منہا میں تو کوئی حالت اچھ نہ دیکھا اے میرا حقیر جا نظرانہ قبول فرماؤ سین فرمایا میں برکہ کوئی نہیں پاونا ارادہ کیتا میں آپ سین دے سر تے برکہ چاہ دے ہوں اے برکہ چاہ کے ودھیے تیری سین زمین چھوڑ کے اٹھی دو قدم پچھے ہٹ کے فرمائیں دینا دے برکہ سر مہدے مہدہ کفان دے باج بھیرا مہدے ویر دلا چہرے تگرم تے کیویں زائمی برکہ مرحبا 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 باج بھیرائے مد ویر دلا کے ریت گرم تے کیوں اجلی برکہ پائے آگی بن پڑے ہیں آزادا یہ نام برکہ سر مرے تے کفن دے باج بھیرا بھج ویر دلا کے ریت گرم تے کیویں اجڑی برکہ پائے آخری بن پڑھ رہے ہیں یہ تیرے ذہن وچ محفوظ رہ گیا رات بستر تے عبادت نہ ہوئے مولا دا مصائب ہی نہیں سن فرمایا میں کوئی برکیاں دی لوڑ نہیں میں کوئی چادراں دی ضرورت نہیں اگر میری مدد کرنی خدمت کرنی چاہتے ہو تو اپنے شوہر کو آکھ در دے باروں کھڑ کے میری ایک گل سنے یہ دروازے دے باروں آ گئے تیری سین اندروں آ کے فرمائیں دی تے کو ہے ایسا غریباں دا اگے کیتی ابو امداد جے وقت لگ دئی تا کہہ دیا تے ایک ہور ایسا نہ چڑھا او کڑا کڑا احسان بیبیا دی او شبیر دلانگ زمانت دے گے تے عباس دا سار منگواد مرحبا مرحبا میں صدقے ہو قبول ہاتھ نہ بنو میں نہ کرا او تے کو ہے ایسا غریب دا اگے کیجیے ابو امداد وقت لگ دئی تا کہہ دیا تے ایک ہوئے ایسا نہ چڑھا جے شبیر دلانگ زمانت دے کے تے عباس دا سار منگلا مطا مانا حرام محسوس کرے میں دا پتر نہ رکھی ہوئی یادے بابا حاجی سید صادر حسین شاہ صاحب پڑھتے پائے انہوں نے بعد